چی دی دا یار دیدار دی نور سنشتا چی وحی جرم وصال تا یہ نظر کرم یو دوزخ دی بل گلزار دی نور سنشتا کارخانه چی دیلی دیشی در خوانا همگی دا عشق سرکار دی نور سنشتا خوار رحمان کبھی تامین پچا اکڑا آئندہ قتل سزاوار دی نور سنشتا حسن دا مقتدی حسنونا دا جہان رسی حسن دا مقتدی حسنونا دا جہان رسی یا ہاشمی عربی یا ہاشمی عربی ورتا کمر سر دستوری دا اسمان رسی یا ہاشمی عربی یا ہاشمی عربی در تسجدی پس بن جبن کی دا آدم شویدی پبوت خانو کی دا ستورنا دا ماتم شویدی دا کمال مدہی دی دا ہر بلیغ پفم شویدی نو داستا یارانو تا دا بل نبی یاران رسی داستا یارانو تا دا بل نبی یاران رسی یا ہاشمی عربی یا ہاشمی عربی یہ پا اسراف عبدی سارا اسمان تتلی حبیبات دا مکان لا مکان تتلی سور فبراکشوی دا نامو سر سبحان تتلی نخرم قسم دا غرط بیت دی نبیان رسی خرما قسم دا غرط بیت دی نبیان رسی یا ہاشمی عربی یا ہاشمی عربی کوی سر ملا مزل دا فصاحت پپرو گوری فلک ضوابط دا بلاغت پپرو اطلس دا شعر تا رسیگی دا حکمت پپرو نو اعلی مقام تا دی دا مدح شاعران رسی اعلی مقام تا دی دا مدح شاعران رسی یا ہاشمی عربی یا ہاشمی عربی ز عبداللہ امام دام دا جمال پنگا گاؤں مینا فتنہ کلد فتنی دا بلال پنگا گاؤں لکا منصور دا عاشقے دا کمال فن غاؤں زکمی فن دا عاشقے تا عاشقان رسی یا ہاشمی عربی یا ہاشمی عربی